مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونیا دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونیا سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی درد کھڑا غلام بڑی دیر ہو گئے آقا پر دو میرا پیام بڑی دیر ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم عید دا دیہاڑا ہوے میں آخری گل عرض کر لوں گا توجہ عید دا دیہاڑا ہوے میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم بازار گزر رہے ہیں حضرت حسنین کریمین میری سرکار نے کندھیاں تے چکے تے لے کے جا رہے ہیں میرے آقا علیہ السلام رستے وچ جاندیاں جاندیاں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا لوگوں میری سرکار نے ویکھیا ایک بچہ رو رہا ہے بڑے زارو قطار درد نال روندا ہے میرے آقا قریب گئے جا کے پوچھا بچہ عید دا دیہاڑا ہے لوکی خوشیاں منا رہے ہیں تو کیوں رونا ہے رو کے آندا جنہاں دے ماں باپ ٹر جان اسی طرح کندھا نال لگ لگ کے روندے نے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے ماں مرے اے ماں مرے ماپے مک دے ویر مرن ویڑا بلا باپ مرے تے محمد بخشا مک جاندا جے ملا باپ مرے محمد بخشا مک جاندا جے ملا باپ مرے سروں سایا اٹھدا ہت ویر مرن کنڈ خالی اوے ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی راتیں ہو کار توجہ کرو حضرات نے وقار توجہ کرو نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم بچے نو پوچھ دینے رونا کیا ہویا دا یتیم میرے آقا فرمایا رونا بند کر دے تو یتیم نہیں میں بھی یتیم تم ہی یتیم تم کلا یتیم نہیں میں بھی در یتیم میری پیدائش تو پہلا میرے باپ کا وصال ہو گیا حضرات نے وقار میرے آقا کی فرما دے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے وا کریم امت دا والی تے نبیاں دا سر کردار آپ یتیم یتیم ہاتھ سرے دردار میرے آقا فرمایا غم نہ کر نوی یتیم حسنین کریمین نو کندھیا تو اتاریا او سنیو غور کرو میرے آقا نے یتیم بچے نو چکیا اپنے کندھے تے بٹھایا سیدھے گھر لے کے آئے سیدہ دارا پاک نے کوڑ آئے فرمایا نی بیٹی اے بچہ یتیم اے نونج دے کپڑے پوا جویں دے اپنے نور نظر نو پوائے نی جویں دے حسنین کریمین نو پوائے نی نویں کپڑے پوائے حضرات نی وقار توجہ کرو تے کندھیا تے بٹھا لیا نواز سے پیدل چل رہے نے یتیم کندھیا تے بیٹھے ہوئے میرے آقا فرمایا بچیا اج تو بعد اپنے آپ نو یتیم نہ جانی اج تو بعد اے محمد تیرا باپ عائشہ تیری ماں
اج تو بعد اپنے آپ کو یتیم نہ جانی. حضرات دی وقار میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم نے اخلاق دی مثال قائم کیتی ہے. نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو میرے مصطفی او دے نال پیار کردے نے تے بچے روندے نے جڑے کھیڈ رہے سن نال چیخا مار مار کے روندے نے. کسے پوچھا تسی کیوں روندے ہو انہاں کہ رونے اس واسطے ہاں او یتیم ہے میرے مصطفی او دے نال پیار کردے نے. انشاءاللہ کدی اسی بھی یتیم ہوندے تے رب دا نبی ساڈے نال وی انجے پیار. میرے نبی دے دیوانے ہو میرے مصطفیٰ دا اخلاق دیکھو. اج سانو بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں پیاریاں سنتاں تے عمل کرنا چاہیے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. نبی پاک دی زندگی ساڈے واسطے بہترین نمونہ ہے. اگر کوئی ساڈے نال کوئی بندہ بد کلامی کرے تے سانو اودے نال بد کلامی نہیں کرنی چاہیے. میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے ایک بندہ گالاں کڈ دے دوسرا بندہ چپ کر کے کھلو گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دیکھ رہے ہیں انہوں غصہ آیا انہیں بھی گال کر دیتی. میرے آقا علیہ السلام نے منہ پھیرا ٹر پہ صحابی عرض کردا حضور یہ کی وجہ؟ فرمایا جنی دیر تک یہ بندہ چپ رہا ہے جبرائیل دے والوں فرشتہ دے والوں انہوں جواب دیندا رہا. جدو اے بولیا اے دے تو دے وچ فرق ختم ہو گیا. لہذا اسی اپنی کنڈ دے کے چلے گئے. تو نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ والہ وسلم دے دیوانے ہو اگر کوئی جفا کرے تے او دا جواب وفا وچ دیا گیا. اور یہ ساڈے وچ بڑا وڈا عالمی ہے کہ ساڈی دشمنی سال ہا سال چلدی ہے. اسی ایک دوسرے دی جان دا دشمن بن گئے حالانکہ مسلمان مسلمان دا بھائی ہے. المسلم اخو مسلم مسلمان مسلمان دا بھائی. سانو ایک دوسرے نال بھرا بندی نال رہنا چاہیے. اخوت تے بھائی چارے دا مینوں پتہ لگ گیا. نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہوں. حضرت صاحب نے فرمایا کہ قدو شریف والا واقعہ سنا. تو میں ہوں میرا مطلب ہے کہ ہر کیسٹ وچ قدو شریف والا واقعہ تو تسی تے مینوں کہیا ہے کہ سنا دیو تے میں سنا دینا تے لوکاں نے آکھنا لو جی اینوں ہوندا ہی ہے. اے بڑا بڑا عالمی ہے. نہیں جی وہ حضور پتہ تہاڈا تسی تے محبت نال سنا دیو. میں اسے والے نال ایک ہور واقعہ تہاڈا سنا دینا. تسی قدو شریف والا دے میں حلوے والا سنا دینا. نہیں وہ اس موضوع نال تو نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم